سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مولا دکھاوے سب نو مدینہ حضور دا مکی مدنی جے سونا رب نے نہ ہور بناونا مکی مدنی جے سونا رب نے نہ ہور بناونا وکھرا بنایا رب نے جی وکھرا بنایا رب نے رتبہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا آنو تے شانو سونا سارے جہانو سونا آنو تے شانو سونا سارے جہانو سونا کل نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا مدینہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال پھبیا داڑھی دے نال سجیا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا واجب الاحترام بزرگوں اور دوستوں، قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں، ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات و برکت واسطے، درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال سیدنا حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آپ دی ذات اقدس تے واجب الاحترام بزرگوں اور دوستوں، جس مصطفیٰ دا جس نبی دا اساں نے کلمہ پڑھیا اور جس پیغمبر دی اللہ پاک نے سانو امت بنایا، او نبی او پیغمبر اور ساڈا رہبر ساڈا پیشوا ساڈا مقتدا ساڈا نبی سیرت دا بھی سونا ہے تے ساڈا نبی صورت دا بھی سونا، نہ سیرت دے اندر آپ دی کوئی مثال ہے نہ صورت دے اندر آپ دی کوئی مثال ہے، آپ دی سیرت بھی بے مثال میرے نبی دی صورت بھی بے مثال،
کئیاں نے میرے پیغمبر دی سیرت ویکھی تے کلمہ پڑھیا تے مسلمان بن گئے، اور کئیاں نے میرے مصطفیٰ دی صورت ویکھی تے کلمہ پڑھیا تے مسلمان بن گئے۔ انہاں نے میرے پیغمبر دا حسن و جمال ویکھیا، پیغمبر دے چہرہ پاک نو ویکھ کے او کلمہ پڑھن تو بغیر نہ رہ سکے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال چند گزارشات، چند معروضات تساں احباب دے گوش گزار کراں گا، تاکہ انہاں لوگاں دا دل صاف ہو جائے جڑے لوگ اے بات کہندے نے کہ اہل حدیث نبی دی تعریف بیان نہیں کردے۔ الحمدللہ ثم الحمدللہ، اللہ دے فضل و احسان نال اسی پیغمبر دی صورت بھی بیان کرنے ہاں، پیغمبر دی سیرت بھی بیان کرنے ہاں۔ نبی پاک دی سیرت بیان کرنا بھی ساڈے ایمان دا حصہ ہے، پیغمبر دی صورت بیان کرنا، پیغمبر دا حسن تے جمال بیان کرنا بھی ساڈے ایمان دا حصہ ہے۔ لہٰذا میں نبی پاک علیہ السلام دے حسن و جمال نو تواڈے سامنے بیان کرنا۔ کئیاں لوگاں نے میرے پیغمبر دا حسن و جمال ویکھیا، میرے پیغمبر دے چہرہ پاک نو ویکھیا تے کلمہ پڑھن تو بغیر نہ رہ سکے۔ آئیے ذرا غور کر دے جانا، جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام، میرے پاک پیغمبر علیہ السلام مکہ چھڈ کے مدینہ المنورہ دے اندر تشریف لے آوندے نے، تے مدینے دے اندر آ کے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک جگہ تے سٹے کیتا ہے۔ میرے آقا ایک جگہ تے بیٹھ جاندے نے اور لوگاں نو میرے پیغمبر نے دین دی تبلیغ کرنا شروع کر دیتی ہے۔ حضرات ذی وقار مدینے دے اندر یہودیاں دا ایک بہت بڑا عالم ہے جدا نام عبداللہ بن سلام ہے، یہودیاں دا پائے دا عالم ہے، یہودیاں دا بڑا ہی جناب علم والا بندہ جدا نام عبداللہ بن سلام ہے۔ انہوں پتہ لگیا آمنہ دلال مدینہ المنورہ دے اندر آ چکے نے اور میرے نبی ایک جگہ تے تشریف فرمانے۔ اے عبداللہ بن سلام کہندا ہے میں ویکھاں تے صحیح او نبی کیویں دا ہے، اس نبی دی دعوت کی ہے۔ اے چلدا چلدا آمنہ دے لال علیہ السلام دے قریب آیا، میرے آقا تشریف فرمانے تے میرے آقا علیہ السلام دے ارد گرد میرے پیغمبر دے چند جان نثار بیٹھے نے، چند میرے آقا دے پیروکار بیٹھے نے، تے میرے آقا علیہ السلام مدینے دے اندر آ کے پہلا درس جڑا میرے مصطفیٰ نے لوگاں نو دیتا ہے نا وہ کی ہے، عبداللہ بن سلام نے اس روایت نو روایت کیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑا پہلا درس مدینے والیاں نو آ کے دیتا ہے وہ کی ہے، میرے آقا فرماندے نے افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ میرے پاک پیغمبر علیہ السلام پہلا درس مدینے والیاں نو دے رہے نے۔ آقا فرماندے نے لوگو سلام نو عام کر دو، ہر ایک نال سلام لیا کرو، پاویں کوئی جاندا ہوئے یا نہ جاندا ہوئے، کوئی واقف کار ہوئے یا نہ واقف ہوئے، ہر کسے نہ سلام لیا کرو۔ دوسرے نمبر تے میرے آقا فرماندے نے غریباں مسکیناں نو کھانا کھلایا کرو، بھکھیاں نو کھانا کھلایا کرو۔ تیسرے نمبر تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رات نو جدوں ساری دنیا سو جاندی ہے ادوں اٹھ کے اللہ دیاں عبادتاں کریا کرو۔ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔
میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں ساری دنیا سو جاندی ہے ادوں اٹھ کے اللہ دیاں عبادتاں کریا کرو، یعنی نماز تہجد ادا کریا کرو۔ تے چوتھے نمبر تے میرے آقا فرماندے نے میرے صحابہ صلہ رحمی کریا کرو، رشتہ داری دا خیال کریا کرو، رشتہ داریاں توڑیا نہ کرو بلکہ رشتہ داریاں نو جوڑن دی کوشش کریا کرو۔ ہن یہ ساریاں گلاں عبداللہ بن سلام سنن دے آئے، عبداللہ بن سلام دیاں نظراں میرے آقا دے چہرے تے جم جاندیاں نے۔ اللہ اکبر کبیرہ، عبداللہ بن سلام میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دا چہرہ ہی ویکھی جا رہے آئے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے دا دیدار ہی کری جا رہے آئے۔ میرے نبی دے چہرے دا حسن عبداللہ بن سلام دے دل وچ اتر جاندا ہے تے عبداللہ بن سلام بول کے آندا ہے واللہ ما ھذا واللہ ما ھذا الوجہ بے وجہ الکذب واللہ ما ھذا الوجہ لیس بے وجہ الکذب۔ عبداللہ بن سلام بول کے آندا ہے لوگوں مینوں اللہ دی قسم ہے ایڈے سونے چہرے والا بندہ کدے جھوٹا نہیں ہو سکدا جنہ دا حسن و جمال ہے، مینوں اللہ دی قسم ہے بندہ کدے جھوٹ نہیں بول سکدا۔ عبداللہ بن سلام نے میرے نبی دا چہرہ ویکھیا، میرے پیغمبر دا حسن و جمال ویکھیا تے کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے۔ اور کئیاں میرے پیغمبر دا اخلاق ویکھیا، کئیاں میرے پیغمبر دا کردار ویکھیا، کئیاں نے میرے پاک پیغمبر اسلام دی سیرت ویکھی ہے، لیکن عبداللہ بن سلام نے میرے مصطفیٰ دا چہرہ ویکھیا ہے تے کلمہ پڑھ کے مسلمان بن جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اسی طرح میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ایک صحابی آئے حضرات ذی وقار میدان احد دے اندر، اس مائی دے سارے رشتہ دار شہید ہو جاندے نے، لیکن میدان احد دے اندر اے افواہاں اڑ جاندیاں نے کہ اللہ دے نبی نو شہید کر دیتا گیا ہے۔ اے مائی بے چین بے قرار ہو کے مدینےوں باہر نکل دیے، لوگ آندے نے اماں کدھر جا رہی ہیں؟ ماں آندی ہے میں بدلہ لین واسطے جا رہی ہاں، مینوں پتہ لگے اللہ دے نبی نو کسے شہید کر دیتا ہے، میں تے نبی پاک دا بدلہ لین واسطے جا رہی ہاں۔ حضرات چل دے ہاں رستے دے اندر ایک قافلے نال ملاقات ہوندی ہے، ایک قافلے والے آندے نے اماں کدھر جا رہی ہیں؟ ماں آندی ہے پہلو مینوں اے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ ایک قافلے والے آندے نے اماں اللہ دے نبی تے بالکل خریت نال نے، پر تیریاں بیٹیاں نو شہید کر دیتا گیا ہے، تیریاں بھائیاں نو بھی شہید کر دیتا گیا ہے، تیرے سرتاج تیرے خامد نو بھی شہید کر دیتا گیا ہے، تیرے باپ نو بھی شہید کر دیتا گیا ہے۔ اے اماں بڑی پریشان ہو کے میدان احد دے اندر آئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے اماں میرے مصطفیٰ نو لب دی پھر دیے، اج میرے آقا تے نظراں پیاں، ماں میرے پاک پیغمبر اسلام دے سامنے بیٹھ کے مسکرانا شروع کر دیندی ہے تے میرے آقا فرماندے نے نہیں اماں تیرے سارے رشتہ داراں نو میدان احد دے اندر شہید کر دیتا ہے، تینوں غم تے بڑا ہوئے گا، تینوں پریشانی تے بڑی ہوئے گی، تے لیکن ماں بول کے آندی ہے سونے محبوبہ بیٹیاں دی جدائی دا غم اپنی جگہ، بھائیاں دی جدائی دا اپنی غم اپنی جگہ، میرے سر دا تاج شہید ہو گیا غم اپنی جگہ، میرا باپ بھی شہید ہو گیا غم اپنی جگہ، لیکن مینوں اللہ دی قسم ہے سونیا جدوں میریاں پہلیاں نظراں تواڈے چہرے تے پیاں، تواڈے چہرے دا حسن و جمال ویکھیا ہے تے زندگی دے سارے دکھ ہی بھل گئے نے، سارے غم ہی دور ہو گئے نے، ساریاں پریشانیاں ہی دور ہو گئیاں نے، ایسا چہرہ
چہرہ اللہ پاک نے میرے مصطفیٰ دا بنایا ہے دکھیاں نو قرار مل جاندا ہے پریشاناں نو نبی دا چہرہ ویکھ کے پریشانیاں ختم ہو جاندیاں نے کون میرے مصطفیٰ علیہ السلام نے اس واسطے صاحب دل تڑپیا تے بول کے آندا ہے لوگو سارے نبیاں تو میرا مدنی ہے لاسانی ہر ہر جا او دا چرچا جدی دنیا ہے دیوانی سونا مکھڑا ریشم کلیاں جتوں گزرن میں کن گلیاں دند چمبے دیاں کلیاں دند چمبے دیاں کلیاں سونی آقا دی پیشانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی لاسانی سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا خدا کولوں پیغام آیا نہیں تیرا کوئی ثانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی جتوں تک خدا دی خدائی اتھوں تک مصطفیٰ ہے تساں کیا شان پائیے تساں کیا شان پائیے ملی دو جگ دی سلطانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی ہر ہر جا او دا چرچا جدی دنیا ہے دیوانی ہے کائنات تو بالا خدا تو بعد ہے آلہ ہے کائنات تو بالا خدا تو بعد ہے آلہ پسند کرتا ہے رب تعالی پسند کرتا ہے رب تعالی محمد کی ثنا خوانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی تڑپ حافظ دے سینے وچ وساں جا کے مدینے وچ تڑپ حافظ دے سینے وچ وساں جا کے مدینے وچ مزہ ہے اس جینے وچ مزہ ہے اس جینے وچ کرو اللہ مہربانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی اللہ پاک نے میرے مصطفیٰ دی سیرت بھی سونی بنائی ہے تے میرے نبی دی صورت بھی سونی بنائی ہے اللہ دی قسم میرا ایمان تے میرا عقیدہ تے میرا مسلک تے میرا منہج اے وے میرا نبی سیرت دا بھی بے مثال ہے تے صورت دا بھی بے مثال ہے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ سیدہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے فرمان دیاں نے مصر دیاں عورتاں نے جناب یوسف نو ویکھیا جناب یوسف دے چہرے دا جمال ویکھیا مصر دیاں عورتاں نے بجائے پھل کٹن دے انہاں نے اپنیاں انگلاں کٹ لیاں حضرت عائشہ فرمان دیاں نے اگر مصر دیاں عورتاں اگر مصر دیاں لونڈیاں میرے مصطفیٰ نو ویکھ لیندیاں میرے محبوب نو ویکھ
لیندیاں بجائے انگلاں کٹن دے بجائے پھل کٹن دے اپنیاں گردناں تے چھریاں چلا لیندیاں تے انہاں نوں پتہ بھی نہ چلدا یعنی میرے نبی دا اینا جمال ہے میرے نبی دا اینا حسن و جمال ہے اگر مصر دیاں عورتاں میرے نبی نو ویکھ لیندیاں بجائے ہاتھ کٹن دے بجائے پھل کٹن تے اپنیاں گردناں تے چھریاں چلا لیندیاں تے انہاں نو پتہ بھی نہ لگدا کون کہندا اسی نبی دی تعریف بیان نہیں کردے نبی دی اسی تے نبی دی سیرت بھی بیان کرنے آ پیغمبر دی صورت بھی بیان کرنے آ کئیاں نے پیغمبر دی سیرت ویکھی تے کلمہ پڑھ لیا اور کئیاں نے پیغمبر دی صورت ویکھ کے کلمہ پڑھے آئے اللہ اکبر کبیرہ آئیے نظرہ غور کر دے جانا تارک مہار بھی بیان کر دینے نبی پاک علیہ السلام ایک دن صبح دے ٹائم سیر کرن واسطے مدینےوں باہر نکل دینے تے میرے آقا دیاں نظراں پئیاں مدینےوں باہر ایک قافلہ بیٹھا ہویا ہے کچھ لوگ بیٹھے ہوئے نے اللہ اکبر کبیران میرے آقا انہاں قافلے والے آن دے کول جاندے نے میرے آقا فرماندے نے بھئی قافلے والے ہو اے اونٹ بیچنا جے قافلے والے آن دے نے ہاں اساں اے اونٹ بیچنا ہے میرے آقا فرماندے نے بھئی کنے پیسے لینے نہیں تے ایک بول کے آندہ میں اینے پیسے لینے نے میرے آقا فرماندے نے مینوں سودا منظور ہے اے اونٹ مینوں پھڑا دے انہیں اونٹ دی نکیل میرے نبی دے ہاتھ وچ پھڑا دیتی ہے میرے آقا اونٹ لے کے ٹر پیندے نے جدوں میرے آقا ایدیاں نظراں تو اوجل ہو جاندے نے ایک دوڑ کے آیا تے انہوں کہن لگا اوے اونٹ تے پھڑا دیتا ہی داستے صحیح اونٹ دے پیسے بھی لے کہ نہیں لے اے بول کے آندہ مینوں اللہ دی قسم ہے او دے چہرے دا جمال اینا سی او دا حسن و جمال اینا سی او گلاں کردا رہیا میں او دے چہرے وال ویندا رہیا پیسے منگنے یاد ہی کوئی نہیں رہے میں تے پیسے منگے ہی نہیں کوئی نا پتہ پوچھیا ہی آنا نا پتہ بھی کوئی نہیں پوچھیا ایڈریس بھی کوئی نہیں پوچھیا کہنے لگا پھر اونٹ دے پیسے ہون تینوں نہیں ہو لبنے ایک گلاں باتاں کرن رہے نے تے ایک پردے دے اندر اماں بول کے آندی ہے وے پترو کیوں جھگڑ دے پئے ہو اے تارک مہار بھی آندے نے اے بندے آندے نے اماں اونٹ لے گیا اے تے پیسے نہیں لے کے دے پیسے نہیں دے کے گیا ایک بندہ آیا ساڑھے کو اونٹ لے گیا ہے پر پیسے نہیں دے کے گیا تے اماں بول کے آندی ہے وے پترو لڑو نہ جھگڑا نہ کرو لڑائی نہ کرو جے او پیسے نہ دوے گا تے پیسے میں دے دیاں گی میں ضمانتہ دینی ہاں اماں ضمانتہ ہو دیاں دے دیاں نے جڑا جان دا ہوئے انجان بندے دیاں ضمانتہ کوئی نہیں دیندہ نہیں اماں تو کیوں ضامن بننی پئی ہے تو کیوں ضمانتہ دیندی پئی ہے کیا تو اس بندے نو جاننی ہے ماں دیئے وے پترو جان دیتے میں بھی کوئی نہیں پر میں ایک گل دسنی او گلاں تواڈے نال کردا پیا سی او دے چہرے وال میں ویندی پئی ساں مینوں اللہ دی قسم ہے او دے چہرے دا جمال اینا ہے او دے چہرے دا حسن اینا ہے ایڈے سونے چہرے والا بندہ کدے جھوٹا تے بے ایمان نہیں ہو سکتا مینوں اللہ دی قسم ہے جے او پیسے نہ دوے گا پیسے میں ادا کر دواں کی کیوں میں او دے چہرے وال ویکھیا اینا سونا چہرہ اور اینا حسن و جمال ہے میں اللہ دی قسم اٹھا کے آنی ہاں کہ ایڈے سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا حضرات ذیوقار کچھ ہی دیر گزر دیئے میرے مصطفیٰ نے غلام بھیج دیتا میرے آقا فرماندے نے جڑے پیسے انہاں دے دینے نے او بھی دے کے آ او ساڈے مہمان نے تے انہاں نو ناشتہ بھی کرا کے آ کچھ دیر گزر دیئے حضرات ایک قافلے والے اپنے علاقے اندر چلے جاندے نے ایک قافلے والے چلے گئے میرے نبی نے نبوت دا اعلان کیتا انہاں دیاں کناں اندر آوازاں پہنچ جاندیاں نے فلاں بندے نے نبوت دا اعلان کر دیتا ہے انہاں نے اوتھے بیٹھیاں ہی کلمہ پڑھ لیا لوگ آندے نے تصدیق کرنی چاہی دیئے تساں انہوں جاننا چاہی دا سی او بندہ کیویں دا ہے پھر کلمہ پڑھ دے اے آندے نے ایک واری پرکھیا بھی ہے تے ایک واری او دے چہرے وال ویکھیا بھی ہے اسانو اللہ دی قسم ہے ایڈے سونے چہرے والا بندہ
جڑا رب دی مخلوق نال دھوکھا نہیں کردا او رب نال دھوکھا کیویں کر سکدا ہے؟ او واقعی اللہ دا سچا نبی ہے، او واقعی اللہ دا سچا پیغمبر ہے۔ اس واسطے سے صاحب دل تڑپیا تے بول کے آندا ہے اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، اللہ بھیج کے کملی والے نو، اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا ہنیر مکا چھڈیا، اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا ہنیر مکا چھڈیا، جاواں صدقے میں اس نے آقا دے جن شمس و قمر شرما چھڈیا، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، زندگی پاک بے داغ جوانی ہے، زندگی پاک بے داغ جوانی ہے، سونے اللہ دی خاطر گزاری ہے، جنہ ویکھیا حسن میرے آقا دا، جنہ ویکھیا حسن میرے آقا دا، انہاں اپنا آپ گوا چھڈیا، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا ہنیر مکا چھڈیا، سونیاں بلیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں، اللہ ایویں تے قسماں نہیں کھا رہا، فرمایا والضحیٰ سونیا مینوں تیرے چمک دے چہرے دی قسم ہے، اللہ ذوالجلال میرے پیغمبر دے چہرے دیاں قسماں اٹھا رہا ہے، اللہ میرے نبی دے حسن و جمال دیاں قسماں اٹھا رہا ہے، اور سونیاں بلیاں میری جناب دیاں جویں پتیاں نے سرخ گلاب دیاں، سونے بلیاں کھولیاں جس ویلے، او سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے ہی چانن لا چھڈیا، اللہ دے کے جمال آقا نو، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، چمکے چہرے تے لاٹ نورانی ہے، اور دسے سورج وانگ پیشانی ہے، اور چمکے چہرے تے لاٹ نورانی ہے، اور دسے سورج وانگ پیشانی ہے، انہ اکھیاں لوڑ نہ سرمے دی، انہ اکھیاں لوڑ نہ سرمے دی، رب سرما آپ ہی پا چھڈیا، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڈیا، اللہ بھیج کے کملی والے نو سارے جگ دا ہنیر مکا چھڈیا، اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر نو ہر طریقے نال بے مثال بنایا، بے مثل بنایا، اگر پیغمبر دی سیرت دا مطالعہ کرو تو میرے پیغمبر دی سیرت بھی بے مثال ہے، اگر پیغمبر دی صورت دا مطالعہ کرو تو میرے پیغمبر دی صورت بھی بے مثال ہے، میرا نبی صورت دا بھی سونا، میرا نبی سیرت دا بھی سونا، کیویں لوگاں دا دل کردا ہے کہ ایسے سونے مصطفیٰ نو چھڈ کے او غیراں دے کول جا کے جناب اپنیاں جھولیاں اڈدے پھردے نے، اور غیراں نو اپنا انہاں نے اپنا رہبر تے رہنما تسلیم کر لے آئے، میرے پیغمبر نو اللہ پاک نے بنایا ہی بے مثال ہے، پوری کائنات مل جائے اللہ ذوالجلال والاکرام دی قسمیں نہ میرے پیغمبر دی سیرت دا مقابلہ کر سکتی ہے، نہ میرے پیغمبر دی صورت دا مقابلہ کر سکتی ہے۔ سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک رات چلدا چلدا مسجد نبوی دے اندر گیا ہاں، میں جا کے دیکھیا اللہ ذوالجلال دے پاک
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر مسجد نبوی دے ننگے سین تے میرے آقا علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے سرخ رنگ دی چادر میرے نبی نے اپنے جسم اطہر دے اتے لئی ہوئی ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کدے آسمان دے 14ویں رات دے چن وال ویکھاں کدی میں نبی پاک دے چہرہ پاک وال ویکھاں میں فیصلہ کرن واسطے تیار ہو جانا وا میں ویکھاں تے صحیح آسمان دا چن سونا ہے یا زمین دا چن سونا ہے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ویندیاں آخر فیصلہ کر دینے آسمان دے چن وچ داغ پر مدینے دے چن وچ داغی کوئی نہیں اسے واسطے صاحب دل بولے آتے بول کے آندہ کسے دانا حسن و جمال ویکھیا جے ہو جے آمنہ دلال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جے ہو جے آمنہ دلال ویکھیا جے ہو جے آمنہ دلال ویکھیا لگ دے ستارے مینو لگ دے ستارے مینو لگ دے ستارے مینو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے چہرے دے ہوتے اے جڑے پسینے دے قطرے نے اے بول کے صاحب دل تڑپیا تے بول کے آندا ہے لگ دے ستارے مینو قطرے پسینے دے لگ دے ستارے مینو قطرے پسینے دے مہک بازار جاندے مکے تے مدینے دے کیڑی خوشبو دا کمال ویکھیا جے ہو جے آمنہ دا لال ویکھیا کسے دانا حسن و جمال ویکھیا جے ہو جے آمنہ دا لال ویکھیا اللہ اکبر کبیرہ میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا ہے پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہریا ہووے دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سکنے آنے کھیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دار کہے کوئی بدر دا چمکار کہے میں چند کہاں انصاف نہیں چند دات چہرہ صاف نہیں چند آپ بھکھائی دید دا پجلا کے اوندا عید دا ایتھے یوسفان دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیوی دونے ایک واری جس نے تکیا پھر مڑ کے نہ اٹھ سکیا جا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی آمنہ دے لال نو حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے ایک مرتبہ میرے نبی دا حسن و جمال ویکھے آئے پھر اپنا آپ قربان کر دیتا سب کچھ قربان کر دیتا پر میرے مصطفیٰ دے چہرے تو نظران نہیں ہٹائیاں اللہ اکبر کبیران اللہ پاک نے میرے مصطفیٰ علیہ السلام نو ایسا حسن و جمال عطا فرمایا اللہ پاک نے میرے پیغمبر نو اتنا سونا بنایا ہے کئیاں نے میرے پیغمبر دے چہرہ پاک نو ویکھے آئے تے کلمہ پڑھن تو بغیر او نہ رہ سکے اس واسطے میرے دوستوں میرے بزرگوں جنہیں میرے آقا سیرت دے سونے نے میرے آقا صورت دے بھی سونے نے یعنی میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے ہر خوبی دی اخیر بنایا اگر تو چاہنا ہے کہ میں کسے سیرت دے سونے نال پیار کراں تاوی میرے مصطفیٰ نال پیار کر اگر تو کہنا ہے کہ میں جڑا سیرت دا سونا ہے صورت دا سونا ہے میں اودے نال پیار کرنا ہے تاوی میرے مصطفیٰ نال پیار کر کیونکہ میرے پیغمبر سیرت دے بھی سونے نے تے میرے نبی صورت دے بھی سونے نے اس واسطے صاحب اللہ پاک نے اپنے قرآن اعلان فرمایا ہے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی
تے صاحب دل تڑپیا تے بول کے آندا ہے سب سونے نالوں سونا چہرہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا مکی مدنی جے سونا رب نے نہ ہور بناونا مکی مدنی جے سونا رب نے نہ ہور بناونا وکھرا بنایا رب نے جی وکھرا بنایا رب نے چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو آنو تے شانو سونا سارے جہانوں سونا آنو تے شانو سونا سارے جہانوں سونا کل نبیاں تو اعلیٰ لوگو کل نبیاں تو اعلیٰ لوگو رتبہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا صاف بلوری سینہ جس وچ نہ غصہ کینا داڑھی دے نال پھبیا داڑھی دے نال پھبیا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو مدینہ حضور دا سب سونے نالوں سونا چہرہ حضور دا مولا دکھاوے سب نو تے ایک ہور بولیا تے بول کے آندا انج آکھن نو تے سب جگ سونا پر میرے پیر جانا کوئی ویخ کے اس دے نین نشیلے اے خلقت کملی ہوئی انج آکھن نو تے سب جگ سونا پر میرے پیر جانا کوئی ویخ کے اس دے نین نشیلے اے خلقت کملی ہوئی جے او کھولے وال زلفان دے تے راہی راہ پل جاوے تے جے او رکھے قدم زمین تے او دی چال نہ چلی جائے اللہ پاک نے میرے نبی نو ہر طریقے نال ہر نظریے نال سونا بنایا میرے آقا سیرت دے بھی سونے نے میرے آقا صورت دے بھی سونے نے جویں میرے آقا دا اخلاق بڑا اعلیٰ ہے اسی طرح میرے نبی دا حسن و جمال بھی سب تو اعلیٰ ہے حضرات میرے پیغمبر دی سیرت بھی بے مثال ہے میرے پیغمبر دی صورت بھی بے مثال ہے ایویں لوگاں نے پروپیگنڈا کیتا ہے غلط فہمیاں پیدا کیتیاں نے کہ نبی دی تعریف نہیں بیان کر دے الحمدللہ میرا مسلک ہے میرا عقیدہ تے میرا منہج ہے جڑا میرے پیغمبر دی سیرت دا منکر ہے وہ بھی بے ایمان ہے تے جڑا میرے پیغمبر دی سونی صورت دا منکر ہے وہ بھی بے ایمان ہے میرے آقا نو سیرت دا بھی سونا من میرے پیغمبر نو صورت دا بھی سونا من سیرت بھی اپنا لے تے پیغمبر دی صورت بھی اپنا لے اور پیغمبر دی صورت سونی بنی ہے داڑھی رکھ کے اساں سمجھیا داڑھی رکھ کے چہرے دا حسن و جمال نہیں رہندا حالانکہ میرے پیغمبر دی اتنی عظیم سنت ہے میرے آقا نے فرمایا واف اللحان
آپ نے فرمایا داڑھی نو معاف کر دیو، داڑھی نو نہ کترایا کرو نہ کٹایا کرو۔ میرے پیغمبر نے اس داڑھی دے متعلق فرمایا واف اللحان، داڑھی نو معاف کر دیو۔ اور لوگو اسی سارے ہی ماننے ہاں پیغمبر دا چہرہ سونا ہے، پر سانو اے بھی مننا چاہیے پیغمبر دا چہرہ داڑھی نال سونا بنیا سی۔ اور جے داڑھی نال چہرے دا حسن جمال اے دے وچ فرق پیندا، اللہ پاک دی قسم ہے اللہ میرے پیغمبر دے چہرے دے اوتے ایک وال بھی اگن نہ دیندا۔ میرے پیغمبر نے داڑھی رکھی ہے، اللہ نے ساری کائنات تو سونا بنایا، پتہ ہے لگدا ہے داڑھی رکھن دے نال تیرے حسن و جمال اندر فرق نہیں پوے گا۔ اور داڑھی رکھے گا اللہ دی قسم ہے جویں دنیا تو بندہ جاندا ہے نا، لوگ اے دا کفن ہٹا کے اے دا چہرہ ویکھ دے نے، آندے نے منہ ویکھنا ہے، اے دا چہرہ ویکھنا ہے۔ لوگ بڑا لمبا سفر کردے نے، لو جی اساں جانا ہے، اساں جا کے چہرہ ویکھنا ہے تے پھر میت نو دفن کرنا ہے۔ لوگ اتنا لمبا سفر کر کے آ کے چہرہ ویکھ دے نے، اور جان لگے لوگ تیرا چہرہ ویندے نے۔ اور جدو تو قبر اندر جانا ہے فرشتیاں نے بھی آ کے سب تو پہلا کفن ہٹا کے تیرا چہرہ ہی ویکھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک ساتھی نے گل سنائی، ایک بندے نے اچانک اپنے چہرے تے داڑھی رکھ لئی، انہوں دوستان دے نے اچانک ہی داڑھی رکھ لئی ہو، کدے کہن تے رکھی ہو؟ وہ کہن لگا کسے دے کہن تے نہیں رکھی، بلکہ ایک دن بیٹھا سی، بیٹھیاں خیال آیا کہ یار مرتے ساریاں نے جانا ہے، دنیا تو ساریاں نے چلے جانا، چلو باقی عمل جیسے بھی ہے نے، لیکن چہرے تے داڑھی رکھنی چاہیے دیئے، چہرہ داڑھی نہ سجانا چاہیے ہے، کیونکہ پیغمبر نے اپنے چہرے تے داڑھی رکھی ہے۔ یہ پیغمبر علیہ السلام دی عظیم سنت ہے۔ میں سوچیا داڑھی رکھ لواں، قبر اندر جاواں گا، فرشتے آن گے، جدو میرا کفن ہٹا کے میرا چہرہ ویکھن گے، ایک واری تے کہن گے نا کہ واقعی کوئی ایمان والا آیا ہے، باقی جو ہوئے گا ویکھی جائے گی۔ ایک واری تے مینوں ویکھ کے کہن گے اے کوئی اپنا ہی بیلی آیا ہے، اے کوئی اپنا ہی بندہ آیا ہے۔ تے جے چہرے تے داڑھی نہ ہوئی، ہو سکتا ہے سوال کرن تو پہلا ہی مینوں مار پانی شروع ہو جائے کہ اے تے کوئی اپنا لگدا ہی نہیں۔ لہٰذا داڑھی رکھ کے نبی دی سنت عمل کرو۔ اللہ دی قسم ہے اگر پیغمبر دی سنت سمجھ کے اسی سارے مسلمان داڑیاں رکھ لئیے، میں نو رب ذوالجلال دی کبریائی دی قسم ہے ساڑیاں داڑیاں ویکھ کے کافر بے ایمان جڑے نے وہ چھپ دے پھرن گے، وہ نس جان گے، دوڑ جان گے۔ اے چہرے دا جمال اینا پیدا ہو جاندا ہے، اللہ نے اے دے اندر روب اینا رکھیا۔ اگر سارے اسی مسلمان پیغمبر دی سنت سمجھ کے داڑھی رکھ لئیے، اللہ دی قسم ہے اے جڑے دشمن میرے پیغمبر دیاں گستاخیاں کر دے نے، اے کدے گستاخی کرنے واسطے بھی تیار نہیں ہون گے۔ لہٰذا سانو چاہیے پیغمبر دی سیرت تے عمل کریے، پیغمبر دی سنت تے عمل کریے۔ کہنے کوئی وہابی ہے، کوئی سنی ہے، پر سب دی داڑھی منی ہے، سارے کہندے نے اسی مسلمان ہاں، ساڈا مسلک سچا ہے، ساڈا مسلک سچا ہے۔ لیکن میرے دوستو، میرے بزرگوں، چھوٹی جی پیغمبر دی سنت ہے، انہوں اپنے چہرے تے سجا لو۔ انشاءاللہ اگر تو اس سنت نو زندہ کریں گا، سنت سمجھ کے چہرے تے رکھیں گا، میں نو اللہ دی قسم ہے اللہ ذوالجلال تیرے اینا داڑھی دے والاں دا حیا کر کے تینوں اپنی جنت دا داخلہ عطا فرما دے۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو نبی پاک دی سیرت بھی اپنان دی توفیق دوے تے نبی پاک دی صورت بھی بنان دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔